اور قیامت والے دن انہاں دے کولوں پوچھاں گا جڑا پہلا سبب جناب امت مسلمہ دے زوال دا پہلا سبب کی ہے؟ بندہ ایمان تو خالی ہے، ہر مسلمان ایمان تو خالی ہے، ہر مسلمان دوسرا تیسرا تھوڑے بندے بچے نے جنہ دے دل وچ ایمان ہے، جنہ دے دل دے اندر پرہیزگاری تے تقوی ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے، فرمایا والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ اللہ دے پاک پیغمبر تے سورہ عصر نازل ہوئی ہے، فرمایا بے شک والعصر ان الانسان لفی خسر، بے شک انسان سارے انسان گھاٹے دے اندر نے، فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، سوائے انہاں لوگاں دے جڑے ایمان لے آئے تے جنہاں دے دل دے اندر ایمان، جنہاں دے دل دے اندر تقوی، جنہاں دے دل دے اندر پرہیزگاری، وعملوا الصالحات، پہلے نمبر تے فرمایا لوگو انسان خسارے دے اندر ہے، مگر چار صفتاں جن دے اندر موجود نے اوہی بندہ ناکامیاں تے ظلم تو بچ سکدا وے۔ اللہ فرماندے نے پہلی صفت ایمان والے کامیاب نے، پہلی صفت تقوی والے کامیاب نے، فرمایا الا الذین آمنوا، ایمان والے ایمان دا کی معنی اللہ اتے ایمان رکھنا، اللہ دے رسول اتے ایمان رکھنا، اللہ دے فرشتیاں اتے ایمان رکھنا، قیامت والے دن دے اتے یقین رکھنا، اللہ تعالیٰ دے فرشتیاں اتے یقین رکھنا، قرآن آخری کتاب دے اتے یقین رکھنا، میرے محبوب دے آخر الزمان نبی ہون تے یقین رکھنا، اللہ دے پیغمبر دی ختم نبوت تے یقین رکھنا، اللہ دے پاک پیغمبر دے صحابہ تے یقین رکھنا، اور قیامت والے دن دے تماکے تے یقین رکھنا، اینو ایمان کہندے نے۔ ایمان اس چیز دا نام ہے کہ میرے محمد دی گل ہر پکی سچی تے اچھی ہے۔ اگے فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، ایمان والے بھی کامیاب نے تے نیک عمل کرن والے بھی کامیاب نے، یعنی نمازاں پڑھن والے اسی تسی انشاءاللہ کامیاب ہاں، قرآن پڑھن والے کامیاب، اور اللہ پاک فرماندے نے روزے رکھن والے بھی کامیاب۔ اگے فرمایا اللہ پاک فرماندے نے وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ۔ اللہ فرماندے نے لوگو دوسرے نمبر تے تیسرے نمبر تے جنہاں نے آپس دے اندر حق دی وصیت کیتی ہے، ایک دوسرے نو تبلیغ کیتی ہے تے دین دی تبلیغ کیتی ہے، ایک دوسرے نو سچ دی تبلیغ یعنی دعوت دیتی ہے، کسے نو بے نماز نو نماز دی دعوت دیتی۔ تیسرا گروہ دعوت دین والا دائی کامیاب نے۔ اسی کہنے ہیں سانو کی لوڑے اسی ہفتے نماز پڑھنے ہاں، سانو کی لوڑے بہن نماز پڑھے پاویں نہ پڑھے، ابو نماز پڑھے پاویں نہ پڑھے، میں جو پڑھنا پیا ہاں، امی نماز پڑھے پاویں نہ پڑھے، میں جو پڑھنا پیا۔ فرمایا دین دی دعوت دین والا تیسرا گروہ کامیاب وے۔ دعا کرو اللہ سانو بھی دعوت دین دا دائی بنن دی توفیق عطا فرمائے۔ اگے فرمایا لوگو بیر صبر کرن والے کامیاب نے، صبر کرن والے دنیا آخرت دے اندر کامیاب۔ یہ چار صفتاں اللہ فرماندے نے، ایمان والے، عمل کرن والے، دعوت دین والے، صبر کرن والے کامیاب نے۔ اور اگے اللہ پاک دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، آپ فرماندے نے لوگو من احب للہ و ابغض للہ و منع للہ، جڑا ایمان دی نشانی ہے کہ مومن اللہ دی رضا واسطے ایک دوسرے نال پیار کر دینے، ایک دوسرے تو نفرت کر دینے تے رب دی رضا واسطے۔ بے نماز تو نفرت، سونے میں تو نماز دا کیا ہے، تو نماز پڑھنی آیا، دو تین وار کیا نہیں آیا، انہیں تعلق بے نماز نال اس وجہ تو چھوڑیا تاکہ
نو عبرت آ جائے اگے اللہ دے محبوب پیغمبر فرماندے نے فاقا دستکمل الایمان جڑا اللہ دی رضا واسطے محبت کردا ہے نفرت کردا ہے تے او دا جناب دین دی وجہ کر کے او دا اکو ہی ذہن ہے دین دی وجہ کر کے تعلق دین دی وجہ کر کے محبت فرمایا ایسے بندیاں دا ایمان مکمل وے اور دوسرا سبب زوال امت مسلمہ دا اللہ دے رسول دے تے اللہ دے حکامات نو چھوڑ دینا اے بہت بڑا گناہ ہے جڑا بندہ رب دے رسول تے اللہ پاک دے دین نو چھوڑ دیندا ہے اج دیکھ لو اج قرآن نو مسلماناں نے چھوڑیا تے حال کی ہویا اج زوال کیوں آیا اللہ تے دے رسول دیاں نا فرمانیاں اج ساڑے مسلمان جگہ جگہ پہ کر دینے ہر معاملے اندر اللہ رسول دی نا فرمانی نظر آن دیئے اور اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ تے دے رسول دی گل مننی چھوڑ دیندائے اللہ سی قوم تے رحم کرنا چھوڑ دیندائے اور اگے سبب اگلا فرمایا جڑا بندہ کر کے قرآن کر لیندائے جڑا قرآن نو بالکل کنڈ کر دیندائے او بھی قوم کدی کامیاب نہیں ہو سکتی او قوم زوال والی جان دیئے او بندہ انتہاول او قوم انتہاول او گروہ انتہاول کامیابیاں وال نہیں پہنچدا رب دا قرآن کہندا ہے فرمایا وقال الرسول یا رب ان